اجازت ہے سر مارکا 2 منٹ صرف توجہ رکھنی انشاءاللہ کہ رات کی صفت جو لکھنی ہوئے موڑ لفظ بھی رات چھوڑی بٹی صاحب کہ رات کی صفت جو لکھنی ہوئے موڑ لفظ بھی رات چھوڑی میں بد پوچھ کے دل دی تختی تیرے او دے نا دے ہر لکھی میں اور جیڑی راٹھا رات دی بڑھ کی تھی میں نے او دے مسکان لکھی میں دو جاگتا رات محمد ہے اس رات دے بیت کریم مہربانی بہت شکریہ محترم رسا جایا صاحب جناب شیخ سلطان پوری صاحب حاکم اسماعیل درشک صاحب جایا صاحب کہ میں جو بات تقدیری مر بنایا جناب حسن جہاں صاحب میں جو بات تقدیری مر بنایا چلو تیہ کے مر کے بنا میں جو بات تقدیری مر بنایا چلو تیہ کے مر کے بنا تیرے پیار دا کلمہ ہکواری بھلا میں بھی بھر کے تکی دیوان دے بیر محبتہ دا اتواری تر کے بنا ساری زندگی مویا زندگی لے آئی زندگی ہر کے بنا دو باندھی کہ تینوں بھول کے جے میں بھول جاواں اے دوئے بھائی وال دی بھول دے تینوں بھول کے جے میں بھول جاواں اے دوئے بھائی وال دی بھول لے میرے کان جناب دی ہستی تا زندگی دا ترکہ کھول لے بالفرض جے بھول توں بھول جاواں کر باساں زندگی گل لے میرے جائے مسکان ہزارہ چند تیری ہک مسکان دا بھول کہ بالا مان نہ کاری نہ بختا تھے اے بخت دریادی چھلے اے کر گلے بالا مان نہ کاری نہ بختا تھے اے بخت دریادی چھلے اے کر گلے میں کیرا ہاتھا کے ہویا تیرا سونا شیش محلے اے کر گلے اچھے نیمے لوگ زمانے تھے لگے آندے روز ازھلے اے کر گلے ہوئے راضی را مسکان جدا بس پوندن مجڑے تھالے اے کر گلے آخری بان محترم غلام و درسہ مخراجی تحسین پیش کر گنا کہ تے نہیں تکیا تیری جو دے وچ ماں بولی دی ہک پاکا جان دا جگ تے نہیں تکیا تیری جو دے وچ ماں بولی دی ہک پاکا جان دا جگ سب کتیاں نظمہ غزلان دا اس بشر نے چھیڑیا باگا جان دا جگ لقمان مسکان آئی نفسان مٹھا بول کے لیندہ تھاکا جان دا جگ پنجاب دے عربی حلقے وچ اکو درد تا سچا ناگا جان دا جگ